السلام علیکم، کی حال چال اے ویریو؟ امید کردے سب خیریت نال ای ہون گے۔ اوہنے کہیا، اک پٹھان کولوں نا اک پنجابی نے کھوہ خرید لیا۔ جدوں سودا ہو گیا تے اگلے دن پنجابی بازار دے وچوں لنگھیا جاندا سی تے پٹھان نے آواز مار کے نا پنجابی نوں کہیا کہ میری گل سن۔ پنجابی بہہ گیا پٹھان دے کول تے پٹھان پنجابی نوں کہندا اے کہ میں تینوں کھوہ ویچیا اے، کھوہ دا پانی نہیں ویچیا۔ پنجابی بڑا پریشان ہویا کہ سودا تے اپنا کھوہ دا ہویا تے کھوہ دے وچ ای پانی ہوندا۔ چلو خیر، حاضر دماغ سی پنجابی۔ اوہنے پٹھان نوں کہیا کہ چلو ٹھیک آ، تسی مینوں کھوہ ویچیا، میں خریدیا، ہن تہاڈا پانی میرے کھوہ دے وچ، ہن تسی میرے کھوہ دے وچوں اپنا پانی کڈھو تے میرا کھوہ خالی کر کے مینوں دیو۔ پٹھان پریشان ہو گیا۔ فیر پنجابی نے کہیا پٹھان نوں، اوہنے کہیا، اگر توں پانی نہیں نا کڈھنا تے توں مینوں ہر مہینے میرے کھوہ دے وچ پانی رکھن دا کرایہ مینوں دئیں گا۔ پٹھان سوچ کے، سن کے گل بڑا پریشان ہویا تے نال ای اوہنے توبہ تائب کیتی تے اوہ شہر چھڈ گیا۔ تے جدوں وی ہن پٹھان کتے کاروبار یا کوئی تجارت کردا نا، تے اوہ پہلے دیکھ لیندا کہ کتے بندہ پنجابی تے نہیں۔